الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ شیریں لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ ایصال ثواب محلہ فیروز پورہ جامع مسجد امیر حمزہ گجرات سٹی دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزار ہوں جناب محمد سجاد بٹ صاحب اور تمام انہ دے برادران تمام بٹ برادران جنہوں نے اپنے والدین دے ایصال ثواب دے اس محفل مبارکہ منو اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں حراتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حرا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے مرحومی دی اللہ قبر دیاں راتاں منور فرمائے اور بٹ صاحب دے والد گرامی جناب لالا محمد یونس بٹ صاحب اللہ نو دی قبر ہوتے بے بہا رحمتاں دا نزول فرمائے یقیناً تسی کافی دیر دے تشریف فرماؤ میں چونکہ ایک تقریر مڈی بہاؤدین کرنی سی تھوڑی خدمت چاہ اج میں جھیلم پہنچنا ہے تو بخار بھی اج بہت شدید سی لگ نہیں سریا کہ اج پروگرام کر سکاں گا مگر الحمدللہ اللہ کریم نے فضل فرمایا تو حاضری ہو گئی رب تعالیٰ قبول فرمائے میں بالکل بھی زیادہ دیر توڑی سمخ راشی نہیں کروں گا عظمت والدین دے حوالے نال میں دو چار احادیث مبارکات اور چند گزارشات آپ احباب دے گوش گزار کرنی ہیں
جناب قاری فیض الحسن صاحب جنہ دی معرفت اور دعوت تے میں آپ احباب دی خدمت چا حاضر ہاں۔ اللہ رب العزت حضور دی عزت دا صدقہ مزید اقبال بلند۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالن ہار، میں تہاڈا رب۔ حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے، اور میری عبادت دے بعد جڑے سارے تو اہم کام کرنے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ بار بار اللہ قرآن مجید ارشاد فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ تے احسان کرو۔ اگر کوئی نوجوان رات نو آکے تے اپنے باپ دے قدم دباوے، یا بٹ صاحب نے اپنے والدین دے اصال ثواب لی اس محفل دا انعقاد کیتا ہے، تو کیا یہ اپنے والدین تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ تو پھر اللہ قرآن مجید بار بار کیوں فرما رہے کہ ماں باپ تے احسان کرو؟ کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر سکتی ہے؟ اللہ نے قرآن مجید وچ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ مینوں اور تہانوں دسنا چاہتا ہے کہ بچپن تو لے کے تیری جوانی تک تیرے جے ماں باپ نے جڑے تیرے تے احسان کیتے انہاں احسانہ دے بدلے چ احسان کر۔ اولاد کتنے بھی اپنے ماں باپ دی خدمت کر لوے، مگر اولاد دا ماں باپ تے کوئی احسان نہیں، کیونکہ اجے اولاد اپنے ماں پیاں دے احسان دا بدلہ بھی ادا کر دی ہے۔ ایک نوجوان کعبے دا طواف کرے تو دکھن دے تے مائی وڈیری تے انہوں کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے طواف کعبہ کرنے او عالم دین ہے جنہوں حبر الامہ کیا جاندہ، اس امت دا سب تو بڑا عالم۔ نبی کریم دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما جنہاں نو ترجمان القرآن کیا جاندہ ہے، او عبداللہ بن عباس جنہاں قرآن دی تفسیر کردہ ہے تے مولا علی فرماندہ نے انج لگ دے جو میں بریق پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے خدا ہے۔ اس نوجوان نو خیال آیا کہ اتنے بڑے عالم دین نے، نبی پاک دے صحابی نے، سرکار دے تو عالم صلی اللہ علیہ وسلم دے چاچا زاد نے تے مسئلہ نہ پوچھ لما۔ طواف کر دیا اس نوجوان نے عرض کی تھی حضور آج نکل دیا تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکہ المکرمہ تو 6 میل دور ہے۔ اچانک آج ماں نے کہا کہ بیٹا میرا دل کر دے میں کعبہ دا طواف کر کے آواں۔ میں طواف کعبہ کر گیا، مگر میری ماں نے آکھا بیٹا میں نال لے جاتے، میں اپنی ماں نو کدے تے اٹھا کے طواف کعبہ کرواواں لے کے آیا تے مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او گوشت دا ٹکڑا کباب بن جاوے۔ عرض کی تھی لاجپال بھئی تساں سارے توجہ میرے ور رکھنی ہے، وہ ایک کیفیت ہے، اللہ کریم قبول فرمائے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت عبداللہ بن عباس نے کہنے لگا حضور میں کرم پتھرہ تے چل کے 6 میل اپنی ماں نو کعبے دا طواف کرامل لے آیا تے کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں آکھا جی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سنا انہاں بچوں ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیری ماں نے بچپن چ جڑا دودھ پلایا سی اس دودھ دی ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تے ماں پیا تے احسان کون کرے تے ماں باپ دے احسانات دے بدلے کون ادا کرے؟ سنیے قرآن، اللہ قرآن اچ ماں باپ دا کتھے کتھے کیویں ذکر فرماتا ہے۔ پڑھیے قرآن بھائی، مینوں پتہ لگے میں گجرات ہی بیٹھا ہاں، جے تساں انج دی سبحان اللہ کہنی ہے تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے۔ میں اردو چ لیکچر بھی دے لینا، سوکھا جا کام ہوندا، نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ یہ واقعی تقریر سنیے اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ زور نہیں تو سا لگایا، بٹا والا زور لگاؤ، میں نے پتہ لگے میں ماشاءاللہ ماشاءاللہ۔ میں دعا کرنا تے تسی علماء آمین فرمان دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے، جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔
تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جے جاگ دیاں محفل چ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ کمے سے اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ چار آیات میں پڑھیاں تے چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے رب کدے فرماندا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماپیاں دا بھی شکر ادا کر اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن سفر فرما رہے پہاڑاں دے در ملک انطاکیہ تو ملک شام وال ہجرت فرما رہے اچانک رستے چ اللہ دے نبی نو تھکاوٹ ہو گئی تے عرض کی تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما اللہ نے فرمایا اس پہاڑی بھی اوٹ چ چلے جاؤ میرا ایک ولی بیٹھا ہے اود کول جا کے سواری لے لو اللہ دے نبی حضرت موسیٰ کریم جدو پہاڑی دے پیچھے گئے تے ویکھیا کہ بابا بیٹھا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے بابے دیا اکھیاں بند کے مالک نہ لو لگا کے بیٹھا ہے آپ قریب گئے تھے آپ نے فرمایا السلام علیکم بابے نے نگاہ اٹھا کے ویکھیا کہندا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھو اتنا کہہ کے تے بابے اکھیاں بند تسبیح پہ پڑھ دے تے آپ فرماندے نے مینوں خیال آیا اس بابے نو میرا نام کنے دسے میں انہوں پہلی بار ملیا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ جڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا اتنا کہہ کے بابا تسبیح پہ پڑھ دے تے اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں دائیں بائیں دیکھیا لیندا چڑھدا دکھن پہاڑ مشرق و مغرب وال ویکھیا اے بابا سواری کتھوں لے کے دے گا ایتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں سواری کتھوں لے کے دے گا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں توانوں تے سواری چاہی دیئے میں جتھوں بھی لے کے دیواں اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کی تیاں تے یاد الہی کر رہا اللہ دے نبی موسیٰ فرما دے میں خیال آیا کہ بابا میرے دل دیاں پیا بجھ دے انہوں کون پیا دس دے میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دائے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے گجرات دے نوجوانوں بابے آسمان وال ویکھتے فضا چ ایک بدل دا ٹکڑا پیا جاوے بدل دا ٹکڑا اڑدا پیا جاوے اچانک بابے نے اشارہ کر کے بدل دے ٹکڑے دے آکھے آؤ کہنے لگا زمین تے آؤ بابے دا اشارہ یا بدل دا ٹکڑا زمین تے آگے گھوڑا بن گیا بابے نے عرض کی تھی لاجپالا پہلے سواری آ گئی ہے اللہ نے نبی موسیٰ فرما دینا میں نے بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیات ولی آسمان تے بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا ہے دس شانہ کی چھلیانی عرض کردہ نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میرے تھجلیاں دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے فرمایا بابا شانہ کی چھلیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردا رہیا عرض کیتی سونے جڑ ویلے ماں دا آخری ویلا آیا میری اماں نے آکھیا وے پتر آیا جا جلدی واری ماں دے سینے نال لگ جاؤ میں رب نال دو گلاں کرنیاں نے عرض کیتی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا میری ماں نے استفا مار کے عرض کیتی اللہ 20 سال میرا
دیا خدمت کردا رہا ہے میں جو منگدی رہی ہاں اے مینوں لے آ کے دیندا رہا ہے اج میں عرضاں کرنی ہاں اج میں ٹر چلی ہاں میرے بعد کسے ماواں والیاں دعاواں نہیں دینیاں میں جلدی واری کوئی دعا دے چلی ہاں اے 20 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا اچھا چلانا مگر مہربانی ہے اچھا چلانا میرا پتہ ہن سمجھ آئے گی بھائی اچھا بولو سبحان اللہ نہیں آئی تو ہن میں سمجھا لواں گا انشاءاللہ اے 20 سال میریاں مندا رہے تے میں ٹر جاواں تے تو ایدیاں مندا رہی عرض کی تھی میری ماں نے دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی گجرات والے مرنا تے سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے میں تے اج پوچھو نہ کلو جنہ دی ماں مر گئی ماں ٹر جائے نا کدے دیکھا جے کہ عید دا دن آوے تے سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوندا تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید والے دن نوے کپڑے پا کے تے نماز عید دی پڑھ کے تے قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے نہ انہاں نوں خوشی خوشی لگ دی ہے تے نہ انہاں نوں کو غم غم لگ دے جنہ تے ماں پہ ٹر جاندے چاند دن قبل میرے کھلنا کہ بڑے بڑے رہے جو بابا جی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کھیویں دی گزری کیا لگے آسی صاحب دکھاں چی گزر گئی غریب ماں باپ دا پتر سانتے غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ ٹر گیا تے رب نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کیا لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل ہو کہ میں ویکھیا تے بابا دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کیا لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے وہ کوٹھیاں دے کے پھر دل کردا جے رب نے سارا کچھ دیتا ہے ماں کوئی نہیں وچ باپ کوئی نہیں گرامی قدر حضرات تو پھر ماں باپ نو روندے اور رات نو سرانے چ سر دے کے روندے نے کہندے نے کوئی اونج بلاوے جویں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جویں ابو پیار کردے سن ایک بار ٹر جاواں نا پتہ پھر لگ دے عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے ماں مرے تے ماں مرے تے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میں اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار کعبے جا کے سارا دن بیٹھ کے روندے رہے نوجوان ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلو گزری سا محمد کھلیاں بیٹھ کے پھر روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے نالے رو کے کہن لگی او دی ماں زندہ ہوں دی انج کلیاں نکراں چ بیٹھ کے نہ روندا اج او دا باپ زندہ ہوں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھلیا جا کے ابو جان دے سر چ کمان ماری
ਉਹਦਾ ਸਿਰ ਫਾੜ ਕੇ ਕਾਬੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਏ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਫੜ ਕੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਕਹਿਣ ਲੱਗੇ ਸੋਹਣਿਆ ਚੁੱਪ ਕਰ ਜਾ ਮੈਂ ਤੇਰਾ ਬਦਲਾ ਲੈ ਆਇਆ ਰਾਵੀ ਲਿਖਦਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਚਾਚੇ ਦੇ ਬਾਦੂ ਛੁਡਾਉ ਦਿੱਤੇ फरमाया छड़ दे मेरा कोई चाचा नहीं अज मेरा कोई बाबा नहीं अज कदे मेरी भी मां जिंदा होंदी इंज नुकरां च कलियां बह के ना रोंदा अज कदे मेरा भी बाप जिंदा होंदा लोकी मुहम्मद नूं यतीम समझ के ना मार दे पर मैं की करां अज मेरी मां भी कोई नहीं अज मेरा बाप भी कोई नहीं बाप मरे मुहम्मद बख्शाओ ए मुक जांदा जे मेला बाप मरे ते मुहम्मद बख्शा मुक जांदा जे मेला अल्लाह दे नबी हजरत मूसा कलीम अलैहि सलाम सवारी ते बैठ के कोहे तूर ते आए ते अर्ज कीती ओ वली ते मैं नबी नबी नूं वली कोल भेजिया उन्होंने इन्नियां ताकतां दित्तियां बदलां दे टुकड़े ज़मीन ते बुला लैंदा अल्लाह फरमाया मूसा तू इस गल तो हैरान होने बदल दा टुकड़ा ज़मीन ते बुलाया फरमाया कदे बाबा हाथ चुक के दुआ करे ना या अल्लाह आसमान ज़मीन ते उतार दे ते दुआ मैं ओदी ए भी मान लैनी है क्योंकि मैं ओदे वल नहीं पिया वेखदा मैं मां दी दुआ वल पिया वेखना वा नौजवानों गुजरात रहने वालों मेरे सियालकोट की तारीख दे बहुत बड़े खतीब गुजरे हजरत अल्लामा मौलाना मोहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह आप अपने खिताबात च फरमाते सन जदों मैं जलसे ते तकरीर करन जाना ते लोग इश्तिहारां ते मेरा नाम लिख दे ते मेरे नाम दे नाल अलकाबात लिख देने खतीब पाकिस्तान मुकर्रर शोरा बयान आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी दामत बरकातुहुल आलिया इतना लंबा नाम लिख देने पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी पर जदों अद्धी रात वेले मैं जलसा मुका के घर जावां ना ते मेरे जवान पुत्र सुते होंदे ते मेरी वडेरी जी मां जागदी होंदी मैं मिंबर रसूल ते बैठा बट साहब मेरा एक यार सी बचपन च ना मेरा क्लास फेलो सी मंजूर मैं को रात 2:30-3 बजे दा टाइम ते किधर प्रोग्राम तो वापस आया ते सर्दियां दी रात सी ते मैं अपनी गली चो गुजरिया ते मंजूर दी अम्मी जेड़ी सी ना वो गली च बैठी बाहर दरवाजे च सर्दी बड़ी सी मैं रुक गया मैं कहा चाची जी माँ जी ये रात नूं 2:30 बजे सर्दी च गली च क्यों बैठे हो खैरियत ते कहन लगियां ओ हाफिज जी मंजूर ने आज ओवर टाइम लगाना सी फैक्ट्री ते अजे आया नहीं पुत्र नहीं ना आया ते मां नूं नींद नहीं आ रही और रात दे 2:30 बजे सर्दी दी यख बस्ता रात च दरवाजे च बैठी ओदा मंजूर अजे नहीं आया मौलाना यूसुफ सियालकोटी फरमाते ने मेरे पुत्र सुते होंदे ते मां जागदी ते मैं जब दरवाजे ते जाके हाथ ही रखना ते अंदरों मेरी मां दी आवाज आउंदी है वे जूसबा आ गया नहीं समझे बाहर लोग हजरत साहब कहते हैं हुजूर कहते हैं अलामा साहब कहते हैं मुफ्ती साहब कहते हैं लोग बाहर हाथ चुमते हैं ते घर चो जिहड़ी मां है ना वो अनपढ़ भी है ते सादी भी है ते पेंडू भी है उन्होंने तलफुज ना यूसुफ कहना नहीं आता उन्होंने यूसुफा कहना भी नहीं आता पर प्यार ना कहती है जूसबा आ गए फरमाते सन अद्धी रात वेले होर किहड़े प्यार ना जूसबा कहती है कलेजे ठंड पा देती है तेनू चीमा चट्ठा राजपूत राणा साहब जट साहब भट्ट साहब चौधरी साहब कहने वाले जमाने च लखां भी होणगे पर जेड़ा तेनू पप्पू ते मिठू कह के मां बुलांदी है ना ते अबू बुलांदे ना ए टुर गए ना तरस जाएगा कोई उंज बुलावे जिवें अम्मी बुलांदी कोई ते उंज प्यार करे जिवें अबू करदे सन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इशा दी नमाज पढ़ाई ते सहाबा दा रुख अनवर कीता इमाम बहकी फरमाते ने कि सरकार दो आलम दी अखां च इंज अथरू जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे ने सहाबा रो के अर्ज कीती कमली वाले क्यों पे रोंदे हो किन्ने तकलीफ दित्ती फरमाया मैनूं कोई तकलीफ नहीं अर्ज कीती सोने फिर महबूब रोंदे नहीं वेखे जांदे क्यों पे रोंदे हो फरमाया मैनूं मेरी अम्मी दी याद आ रही मैनू मां याद आ रही
میرے آقا نے فرمایا صحابہ میرا جی کردا میں اتھے عشاء دی نماز پڑھدا ہوں تے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے میں نماز پڑھدا ہوں تے میری امی دی آواز آوے محمد بیٹا میری گل سن جا فرمایا میں محمد دا جی کردا میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں انہاں دی آوازاں دی قدر کریا کرو تے انہاں دے نالو آوازاں تے اپنی نگاہاں تے گردناں نیویاں رکھیا کرو اپنی آواز دا زور تے اپنی زبان دا زور انہاں نوں نہ وکھا جنہاں تینوں بولنا سکھایا ہے میری ملت دے نوجوانوں میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کو مقام ملے ہے تو ماں دی دعا نال ملے ہے میں بہت بڑا دعویٰ کر رہا ہوں نبوت صحابیت تو بعد خواہ تابعی ہوئے پاویں سید التابعین حضرت خواجہ اویس کرنی ہوئے نبی پاک جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا تھے کہ دن اثر دی نماز پڑھ کے میرے آقا نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ تو باہر نکل کے مشرق وال چہرہ انور کی اپنی قمیض دے بٹن کھولے تے میرے نبی سینہ اقدس تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس لے رہے صحابہ تک دے رہے دوسرے دن پھر تیسرے دن تے نہ رہا گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے آؤ ادھر کیے سید عالم نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا در مشرق جی یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے ایتھے آ کے کھلواں تے نفس الرحمن من الرحمان دی خوشبو آندی ہے جے سیال کوٹی تے گجراتی پنجابی آسان زبان چ ترجمہ کراں تے میرے آقا فرمایا میں ایتھے آ کے کھلواں مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے صحابہ نے خیال آیا پتر اساں قربان کیتے مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اساں وارے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہیں عرض کیتی یا رسول اللہ کون ہے او کون ہے یا رسول اللہ کالے دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جاگ کے گزر دیاں نے او دے دینے روزے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ او دے جسم تے پرستی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیا گلیاں چن جانتا کوئی نہیں آسمان دیا گلیاں چ فرشتے گلاں اودیاں کر دینے عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا فرمایا دی ماں بنیری بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دیا خدمتاں پیا کر دائے عرض کی تھی سونیا دا نا کی ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی چھیڑ کے بیٹھے تھے ادھر شام نو خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے گھر آندے تے ماں نبی نہیں سی ماں دا نام سی بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن تے ماں دے قدم دبا کے تے روز کہندے نے اماں اجازت ہوے تے مدینے نبی ویکھاں اینو کہندے جے ماں دی قدر اج نوجوان نے بازار جانا ہوے تے ماں پہ کولو پوچھ کے نہیں جاندا اونے ویکھن نبی جانا تے پوچھدا ماں کولو اماں اجازت ہوے نبی ویکھاں ماں نے روز قدمہ تو پھڑ کے سینے لا کے کہنا تیری ماں مر جائے گی سفر بڑا دور دے تو ٹر گئے ہو میں نو کون سنبھالے گا نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جانا نوجوان ایک دن اونٹ چار کے گھر آئے ماں دے قدم پکڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں اج مدینے لگیا میرا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دی گلاں سن دینے
عثمان تے علی ہر ویلے یار دی دید کر دینے عرض کی دی اما اجازت دے دے نبی ویکھاواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا جوانوں پتر تے نافرمان بھی ہون تے ماپیاں نو سونا ہی لگ دے تے جے ہووے ہی فرما بردار او دے جتے فرما بردار ہی کوئی نہیں سی ماں نے قدمہ تو پڑھ کے سینے لا کے آکھیا رو نا تے تو جا نبی ویکھے اٹھ کے دوڑ پہ تے اٹھ کے دوڑ پہ ماں کیا لگی ذرا ٹھہر جا میں سنیا 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 ہی آندے لگ دینے 8 پہرہ دا ویلا دینیا دوڑ دا جامی تے دوڑ دا جامی نبی مل پہ تے ویکھاویں نہ ملے تے اڈی کی نہ پنجابی زبان سے کہاں وہ پوندے پیری آ جائیں وہ دھیان رکھی پیچھے ماں پہ اڈی کا کر دیا انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھر ماں دے قدمہ تے پھٹک دے تے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھر ہی مل جاؤ ادھر خواجہ ویسے کرنی یمن چ ٹورن لگے تو ادھر مدینے اما عائشہ فرما دیا سرکار حجرے چو نکل گئے اور دروازے چ جا کے نبی کریم مڑ کے فرماما لگے عائشہ میں ذرا باہر چلیا تے میرا ایک مہمان آوے گا وہ آوے تے انہوں جان نہ دے وہ منوں ویکھن آ رہا تے میں محمد نے بھی انہوں ویکھن آئے اتنا فرما کے سرکار باہر تشریف لگے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے نالے روندے نالے عرضاں کر دے آ رہے نے کملی والی آ تیرا ویس پہ آئی عرض کی تیا لائن سو دے دے ایک باری تیرا مہی ویخیا جدو مدینہ دیاں دیواران نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں دوڑ دوڑ کے پیروں وچ چھلے پہ گئی اونٹ دی کھل دا پھٹیا لباس پہنے آئی والا وچ دھوڑ پہ گئی آ کے دیواراں چم دینے نکے نکے بچے نو سینے لگا کے رو دینے ٹوڑے ٹوڑے نبی دے دروازے دے باہر ہیں بڑے ادب نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیاں کون ہے رو کے عرض کی تھی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا اما عائشہ فرما دیاں میں کتھوں آیا ہے عرض کی تھی اما جی یمن جو نبی دا اویس آیا ہے سرکار نو بھیجیا جو میں ویکھنے آیا اما عائشہ فرما دیاں بے آن والے آئے بے سرکار تے گھر کوئی نہیں خواجہ ویسیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی اللہ ساری زندگی اڈی کا کردہ رہے ہیں جاواں گا نبی ویکھے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیاں رونا مسجد نبی جی بہ جاؤ تھوڑی دیر اڈی کلا نبی آ جاندے نہیں عرض کی تھی اما جی اڈی کا کیوں ہے تینا بیلائی کوئی نہیں پیچھے ماں بھی اڈی کا کر دی ہے عرض کی تھی اما جی نبی تھے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی واریو بیڑائی ویخ جاؤں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ایک بکھریا والا آیا او دے والا میں دوڑے پیرا میں چھالنے نکیاں نکیاں چیزاں چمدہ نالے روندہ ہے فرما دیا دی حالت ہے کہ میں بھی رون لگ پئی اور روندہ روندہ باہر نکلے آؤ دروازے چی جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدائی ملن آیا سٹر چلے آؤ میں کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں میری بھی گنتی کر لے آج اور روندہ ہی نکل گیا
تماشا فرما دیا. تھوڑی دیر گزری تے حضور اندر آ گئے. نبی پاک انج حجرے چ بیٹھ کے فرما دے نے عائشہ کوئی آیا سی. بادشاہ رو رہی عرض کی سونے تیرا کوئی اویس آیا سی. میرے آقا نے فرمایا کیویں دا سی؟ عرض کی سونے پیراں وچ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس لگدا کدھر دور آیا سی. سونے کوئی درویش سی. میرے آقا رو کے فرمایا واہ اون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے. باہر آ کے میرے آقا فرمایا صحابہ دوڑو کہ میرا ویس ڈھونڈ کے لے آؤ. صحابہ بڑا دوڑ مگر خجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے. اج شام نہ پئی تے گھر پہنچ گئے. نبی نے بان دروازہ کھلنے دی آواز سنی تے مکہ دی ویس آ گئے. دکھ نال بولیا ہی نہ کیا. اما کہن لگی وے نبی وے خیاں کہ ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے. اما کہن لگی وے رونا کیوں ہے؟ عرض کی تھی اماں جی نبی گھر نہیں ملے. اما کہن لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی. عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر ماں دا بے ادب نہ ہو جاؤ. اما قدمہ تو بڑھ کے سینے نہ لا لیا. امی کہن لگی وے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے تے ویس ماں دی خدمتی کری جاؤ. تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے. نے آکھا ماں ویکھ لے میں اٹھا پیرا چی لوٹا ہے کدھر ماں دی بھی ادبی نہ ہو جائے. تے ماں نے وہ دعا دیتی آکھا جگ تے رب نبی دیا گلہ کردہ نبی تیریاں گلہ کرے گا. پھر نبی پاک نے صحابہ نے بٹھا لینا تے خواجہ ویسے کرنی تے ذکر چھڑ جانا. حضور نے فرمایا جنہوں میرا ویس ملے تو کل اپنی بخشت دی دعا کروا لیا. گرامی قدر حضرات پتہ چلے آنے صدقے تیرے تجھے شعبہ ماں بڑی عظمت غوث پاک نالو بڑا ولی کوئی نہیں. جاؤ جا کے بغداد شریف اج بھی کو مراقبہ کرے تو پوچھے گا اسے پاک کے مقام کتھو لے جائے. ہر پیر دا اسے سال بعد منائے جاندہ ہے. غوث دی 11ویں ہر جمعرات منائی جاندی ہے. ایڈا وڈا بابا سونے مقام کتھو لے جائے. آج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں آکھے سے عبدالقادر پترہ مرنو مر جائیں جھوٹ نہ بولے. فرما دے میں جھوٹ نہیں بولیا. ماں دے آکھے رب نے منو عبدالقادر جیلانی نو کوسے پاک بنا دیتا. اے بابا فرید گنج شکر پاک پتن دا دولہ چشتیاں دا امام اینے ولی نے زمانے چا پر وکھے جو بافلہ چا نارا ایک ہی لگ دا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید. بڑھ صاحب اینے ولی نے زمانے تے نارے فرید دے کیوں لگ دے. اج بھی جا کے کو قبر تے پوچھے تے بابے فرید دی قبر چو آواز آوے گی پلا ہوئے ماں دا جنہیں آکھا سی فریدہ پتر نماز پڑھے آکھا تے بچپن چرد کی تھی امی نماز پڑھی کی مل دا. ماں نو پتا سے نو شکر پسند ہے. امی آکھا پتر نماز پڑھیے شکر مل دی ہے. اچھا آزان دی آواز آئی تے آکھا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو وضو کر رہے تے ماں نے شکر دی پوڑی بنا کے مسلے دے نیچے رکھ دی. نماز پڑھ کے آکھا امی شکر تے میری. آکھا پتر مسلح اٹھا مسلے دے نیچے شکر ہوں دی ہے. شکر اٹھائی کھادی مزہ آیا. اگلی ازان ہوئی پھر آکھا اماں نماز پڑھیے. اماں نے پھر آکھا وضو کر پھر پوڑی بنا کے رکھ دیتی. اس ماں دی عظمت نو کروڑا تے لکھاں سلام ہو من تے بے شمار سلام ہو جن نے شکر کھلا کے پتر نمازی بنا لیا. ایک دن بارون کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نماز دے نیت کرن لگے تے امی نے بیک کے آکھا وے فرید پتر وضو تے کر لے. عرض کی تھی امی وضو بارو کر کے آئے. ادھر فرید نے مسلح تے نماز دے نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا. سجدے چ رو کے کہن دیا اج ماں دی لاج رکھ لے. اج ماں دی لاج رکھی. اج شکر نہ ملی تے کدنے میرے فرید دا دل ہی نہ ٹوٹ جاؤ. ماں نے سجدے چ رو کے ادا کیتیاں ماما دی لاجا رکھن والے اج میری بھی لاج رکھی.
فرید نے نماز پڑھ کے مصلی چکیا تے ویکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چلدا ہے. آواز دے کے آکھدے نے اماں آ کی ماں نو لگا اور ایک شکر نہیں ملی, دوڑ کے ماں آئی تے ویکھیا شکر دا دریا پہ چل دے. سینے لا کے کہنے لگی فریدہ کہ میں رکھ دی سا جو انہاں آپ رکھی ہے, آج انہاں رکھی ہے. پلاوے ماں دا مینوں تے یاد آ گئی ماں بخارا شہر دی, بخارا شہر دی نوجوان بچی دی شادی ہوئی. انہیں ہر ماں دی طرح انہیں بھی عرض کی تھی رب حبلی من صالحین من پتر عطا فرما. سکھ پتران دی ڈاڈی ہوندی, میاں صاحب کہندے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی. آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. نبی بھی رب کو پتر مانگ دے رہے. اس بی بی نے بھی عرض کی تھی ربا میں پتر دے میں گا تے میں ایسی کملی والے دی دیوانی. انہیں آکھیا میں پتر دے میں گا تے نام محمد ہی رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ بڑا سونا جا لال عطا کیتا. بڑے چاواں نال او نوجوان بچی اپنے بیٹے نو پال رہی, پر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں دا تے کلیجہ کم گیا کہ بچہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا تے پتہ چلے دیاں اکھیاں تے ہن پر اکھاں چ نور کوئی نہیں. پتر پیداشی نبی نہ پیدا ہویا. ماں نے کمرے چ مصلی بچھا لیا, سجدے چ رو کے کہن لگی میں دا نہیں سی منگیا, میں تے منگیا سی پتر دے میں کہا علی بناواں گی. عرض کی دی اللہ ایدیاں اکھیاں چ نور ہی کوئی نہیں, ساری زندگی ٹھوکراں کھا کے گزارے گا. اماں نے عرض کی دی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے. ماں دی روندیاں روندیاں سجدے چ اکھ لگ گئی. ایک سونا جا بابا خواب چ آیا, فرمایا بیٹی سر چک لا, اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور دے دتا ہی. عرض کیتی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ. ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور آ گیا. گجرات دے رہن والے اے اوہی بچہ ہے جنوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے, جنوں دنیا امام بخاری کہندی. پاویں ہوئے تابعین دا امام, پاویں ہوئے ولیاں دا امام بیوں, تے پاویں ہوئے محدثین دا امام, پچھے دعاواں ماں دیو. ایدے تے میں مزید تفصیل سناواں, میں بڑا وقت درکار ہے مگر 100 ہاتھ رساتے گنڈ سیڑے تے اینو سچی دسو پڑھے لکھے ہو. میرے تے تہاڈے تو اگلیاں نو مقام ماواں دیاں دعاواں نال ہی ملے نے, تے مینوں تے تہانوں مقام ماں دی دعا بغیر کیویں مل سکدے؟ جنوں بھی مقام ملے انہاں نوں ماپیاں دی دعا نال ہی ملے. ایتھے ہوگی گل ماں دی, پر کدے غور کیتا جے تہاڈی تے میری جنت ساڈی ماواں دے قدماں تھلے. جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے نا او نہیں مانتے جدے قدماں تھلے جنت ہوئے. یار ماں دے قدماں تھلے جنت ہے, الجنت تحت اقدام الامہات. پر غور کدے کیتا جے ساری زندگی ساڈی ماں روٹیاں ساڈے ابو دیاں پکاندی, کپڑے ساڈے ابو دے دھوے, ابو دی جتی پالش کرنا ماں فخر سمجھے. تے سچی دسو جدے قدمہ تھلے آپ جنت ہے, جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی بھائی. جدیاں ماں بھی نوکریاں کرے او بابے دی کنی کو شان. امی نے جھڑکاں بھی مار لیندے ہو, ابو دے سامنے ہوں کر بھی بول لیندے ہو. میرے کے دوست والد صاحب وصال کر گئے تو میں فاتحہ پڑھنے گیا تے کہہ لگا سی صاحب رب کعبہ دی قسم ہے اج مینوں انج آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی. جدوں باپ ٹر جان تے اجڑ جاندا جے میلا. نوجوانوں باپ کائنات دی ایک ایسی ہستی ہے, سنو مٹھی جی حدیث پاک دا مفہوم. نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے باپ دا چہرہ ویکھے, توجہ میرے وال رکھے,
یہ نہیں فرمایا جڑا صبح اٹھ کے ابو دے قدم دباوے ابو دی جیب وچ تھوڑے پیسے ڈال کے آکھے ابو جی تہاڈا اج سارے دن دا خرچہ ہے. نہیں نہیں بالکل نہیں. میرے کریم آقا نے فرمایا جڑا صبح اٹھ کے ایک باری خوش ہو کے باپ دا چہرہ ویکھے. اج دے نوجوان وانگو نہیں جڑا باہر چوکاں چ کھلو کے یاراں نال ہوٹلنگ کردا کھیڈدا ہسدا گھر آوے تے امی بلاوے تے ہوں کر کے بولے ابو بلاوے تے متھے تیوڑی پا لوے بہنا بلاواں تے گالیاں دے اس دی گل نہیں. میرے نبی نے فرمایا جڑا صبح ابو نو ویکھے تے مسکرا دے او دے چہرے تے ابو نو ویکھ کے نا تے تیوڑی نہ آوے بلکہ مسکراہٹ آ جائے. ابو نو ویکھ کے نبی پاک نے فرمایا جڑا ابو نو ویکھ کے صبح مسکراوے اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. اس سال لکھاں حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے. اللہ ساڈے سارے دے نصیباں چ کرے تے بار بار کرے. سیالکوٹ لاہور اسلام آباد ایئرپورٹ تے کھلو کے نہ کسی حاجی صاحب کو پوچھا جی حاجی صاحب حج کر کے آئے ہو انیاں محنتاں کر کے آئے ہو تے کو گارنٹی کارڈ کو سرٹیفکیٹ کو سند دیتی ہوئے سعودی عرب والے کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا. وہ کہن کہ کوئی گارنٹی نہیں پتہ نہیں قبول ہے کہ نہیں خبریں قبول ہے کہ نہیں پر میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے. فرمایا صبح اٹھ کے باپ نو ویکھ کے مسکرا دیا کر. کعبے والے حج دی گارنٹی نہیں پر تھے گارنٹی لے لے. فرمایا قبول حج دا ثواب ہو. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا نے فرمایا 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب. باہروں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 4 واری ویکھے میرے سرکار نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے روز ابو نو 100 واری ویکھے کر رب 100 حج دے ثواب عطا کرے. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر. اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کوئی نوجوان ایک بھی بن اٹھ کے دسے کیا او دے کول کوئی گارنٹی ہے کہ میرا رب میرے تے راضی ہے؟ کوئی گارنٹی نہیں. پر میرے نبی نے کلیہ عطا کیتا. حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد. امام بخاری نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہیں دا مفہوم عظمت والدہ دے حوالے نہ عرض کر رہا. جے تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھاں جے میرا رب راضی ہے کہ ناراض ہے. صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھ خدا راضی ہے. جے ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ اللہ دی رضا ہے باپ دی ناراضگی چ اللہ دی ناراضگی ہے. میری ملت دے نوجوانوں اپنی امی تے ابو نو راضی کرو اپنی ماں تے باپ نو راضی کرو. اے راضی تے سمجھو رب راضی جے اے ناراض تے سمجھو رب ناراض ہے. میں آخر تے بھائی جان نے میں نے آکھیا کہ حضرت عباس علمدار دی کوئی ایک گل سنایا جائے جاگ دیو تے سنا دینا. اچھا بولو سبحان اللہ. پتر مولا علی دا ماں دا نام فاطمہ کلابیہ. کلابیہ خاندان دی عورت ماں تھی او دا نام سی فاطمہ. مولا علی نے نا بچپن گودی چ بٹھایا حضرت عباس نے. جی میں باپ بچپن چ گودی چ بٹھا کے بچے نو پڑھا دینا تے مولا علی نے حضرت عباس نو گودی چ بٹھا کے تے آپ فرماندے نے بیٹا میں تینوں گنتی سکھاواں پڑھو اول یعنی 1. حضرت عباس نے فرمایا 1 پھر آکھیا 1. جدو 1 یاد ہو گیا تو مولا علی فرماندے نے بیٹا عباس پڑھ 2. عباس چپ. حضرت مولا علی فرماندے نے بیٹا عباس پڑھ 2. عباس چپ. تیسری باری فرمایا عباس بیٹا پڑھ 2. نکے نکے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا جڑی زبان نال ایک کہہ بیٹھا ہن 2 کہندے حیا ہوندی ہے. او بچپن دا قول دا تے زباناں دا پکا تے وفادار عباس. گرامی قدر حضرات اے او عباس علمدار ہے. حضرت امام قاسم امام حسن دے بیٹے اے تقریباً 18 یا 21 سال عمر مبارک سی آپ دی کربلا دے میدان چ تے آپ دا جڑے پہلوان نال مقابلہ ہویا او تقریباً 1000 بندے دی طاقت رکھدا سی. 1000 مجاہدین تے فوجیاں دا سپہ سالار سی. 4 بیٹے او دے کربلا دے میدان وچ سن. ابن سعد نے کہا کہ اے شہزادے قاسم دا مقابلہ کرو. نے آکھیا نا میں اتنا بڑا پہلوان ہوں میری توہین ہے کہ نوجوان بچے نہ مقابلہ کراں. اے دا تے واسطے میرا پتر ہی کافی ہے. انہیں اپنا ایک پتر نے اشارہ کیتا او دا پتر بھی تقریباً 100 بندے دی طاقت رکھدا سی. او جدو آیا نا
تے انہیں اس طرح کر کے گرد لہرایا. حضرت امام حسن نے او دا گرد پکڑ کے او دے سر چ ماریا, او دی گردن اڑا کے او دے باپ دے پیراں چ سٹ دیتی. انہوں جوش آیا, انہیں اپنے دوسرے پتر نو اشارہ کیتا. امام حسن دے پتر امام قاسم رضی اللہ تعالی عنہ نے ایک ہی وار کیتا تے او دے 2 ٹکڑے کر دیتے. انہیں تیسرا پتر بھیجا. امام قاسم نے فرمایا ذرا قریب آتے نبی تیرے بھائیاں دے کول بھیجا. ایک ہی بار فرما کے دی گردن اڑا دیتی. چوتھا بھی ہے جی, جب 4 پتر دے مر گئے نا تے ارزق پہلوان جدہ عرب دے اندر شہرت سی, جنہوں رستم عرب کیا جاندہ سی, بکھرے ہوئے شیر دی طرح امام حسن دے پتر امام قاسم دے قریب آیا. تے اے اس طرح کر کے جدو حملہ کرنے لگا, امام قاسم نے فرمایا ٹھہرے, اور رک گیا. آپ نے فرمایا بڑا پہلوان تے بڑا مجاہد بڑیا پھرنا ہے, فوجی ہیں؟ کہنے لگا جی. فرمایا پر تینوں تے میں فوجی مندہ ہی نہیں. کہنے لگا کیوں؟ آپ نے فرمایا او وے تیرے گھوڑے دی زین پہ لٹک دیئے, تے جنہوں گھوڑے دی زین بننی نہ آوے او فوجی ہے کوئی؟ انہیں ایس طرح کر کے گھوڑے دی زین وال ویکھا. امام حسن نے امام قاسم نے وار کیتا, دی گردن اڑا کے اوتھے رکھی. اس ویلے آپ نے ایک جملہ بولیا تے امام قاسم کربلا دے میدان چا سر تلوار لہرا کے فرماندے نے تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہوں؟ تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہوں؟ جدے شاگرداں دا آ حال ہوئے بولے نہیں سبحان اللہ بھائی. جدے شاگرداں دا حال ہوئے اس عباس دے کیا کہنے, عباس دے کیا کہنے. انشاءاللہ کدے ویلا ملے محرم شریف چاہیا تے پھر تو صرف حضرت غازی عباس سناواں گے. اللہ انہاں پاکاں دے صدقے انہاں نوجواناں دے بڑ صاحب دے والدین دے درجات دی بلندی فرمائے, قبراں دے اوتے اپنی خاص رحمتاں دا نزول فرمائے. اللہ کریم انہاں نو جنت الفردوس وچ اعلی مقام نصیب فرمائے. آمین. واخر دعوایا ان الحمدللہ رب العالمین.